اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ ان پاک جمعۃ المبارک چ رل مل بہان اپنی بارگاہ چ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، پچھلے دو جمعہ کنوں شہداء کربلا دا ذکر آپاں سن دے پہ سے۔ اللہ محبوبیں دے درجات بلند فرماوے، اڑیں دے صدقے اللہ کریم آپا سارے دے صغیر کبیر گناہ معاف فرماوے۔ نبی سونے دے رنگے ہوئے حضرت سیدنا امام حسن سین، سیدنا امام حسین علیہ السلام، اے میرے اللہ دے بھی محبوبن، رسول اللہ دے بھی حبوبن، جیرا ہینین المحبت کریں دے اللہ رسول ہونیں کو بھی محبوب بڑھے۔ نبی سید رنگے ہوئے حضرت سیدنا امام حسن علیہ السلام کو ایک دفعہ حضرت امیر معاویہ نے دعوت پیش کی تھی، آپ نے دعوت قبول کی تھی۔ جائیں ویلے دعوت دی تاریخ مقرر تھئیے، امیر معاویہ سائیں اعلان کرے پورے علاقے دے اندر، میاں میرے پیر علی دا پتر پیام دے فلانی تاریخ کو جائیں زیارت کرنی ہوئے ہی تھائیں آوے۔ تے جی میں آپا محبے سے اون زمانے وچ تمام محبوں سے نہ سی انہیں دے فرمائنے جائیں ویلے اعلان تھے ایک موچی ہا جیرا غریب آدمی جیرا جتیاں بنامن دا ہنڈور جان دہا فرمائنے جائیں ویلے گھر گئے تے گھر والی کو دے بختیں علی سونیم جو اپنے پیر علی دا پتر پیام دے تے آپا کنے جو اوسن ولا آپا ہے سے تا غریب تے کیا پیش کرے سوئی گھر والی آدیس بختیں اللہ سنتے کو ہنڈور دیتے جو تو جتیاں بڑا گھندی ایک سونی جتی نبی بنے دا اپنے پیر کو تپوا چھوڑے سوڑے فرمائنے ہون گال مان گدیے زال دیتے جتی بناون شروع کر دیتی اس جتی بھی بن گئیے تاریخ پیر دے آمانڈی بھی بن گئیے فرمائنے ہون وہ جتی چین دے اپنے سیر دی پاگ لہے دے ہون دے وچ ولہیڑ تے سینے نہ لئی وین دے تے جائیں ویلے گھر والی ڈٹھس جو وین دائی پہ تے لب چولے داوی پہ آدھا وین دے اللہ سیاں شالہ کرے میرا توفہ میرا پیر قبول کر کے گھر والی آکھے بختیں اللہ کیڑے پیاویں دیں آکھے تے کنن دسیا ہم جو اپنے پیر دا پتر آمڑیں آج تاریخ دعوت والی تے میں کو آکھیا ہوئی جو جتی بناویں وہ جتی بنائی ویندہ جو پیش کرے ساں اللہ کرے قبول چا کرن بختیں آلیا دیئے ویندہ تا پہیں جتی بنائی تا ہی پہلے میں کو تا زیارت کرا چا جائیں ویلے جتی ڈٹھیس وہ دوہائیں جتیاں چاہ چم تے اکھیں تے رکھیس تے آکھیس شالا ہنڈا میں مانے میری زہرہ دا بچڑا
شالا ہنڈا میں مانے فرمائنے ہون جائیں ویلے جتی چاہتے گے تے امام حسن سیائن مسلمانوں تب بادشاہ دی دعوت تھئی وزراء عمرہ سارے تے اے آکھے جو ہون اگی تے جو ونیا تے متاں دھکے دے میں وقت کمی ہمیں تے اگی تے آئی پیا تے میں اوبا حال نہ کرا جہن دی محبت اچ بیٹھا ہوں کو تا پتہ ہے فرمائنے جتی چاہتے جتیاں لی جاتے بیٹھے تے امام حسن علیہ السلام آئین کرسی تے بیٹھے نا 5000 اشرفیاں امیر معاویہ سینے پیش کی جن نظرانے وچ دو انگلی نال پکڑ تے میز دے چا رکھے نے تے فرمائنے ایمیں دے بیٹھے گلیں دے بیٹھے ہوں آشے ایمیں دہ دیں فرمائنے آو میاں جے بڑائی تا آلنگ گھاگی تے جا چھوڑ دیو مبارکہ جا چھوڑ دیو وہ سارے پچھی تے دیکھیں جو پتہ کون پیام دے وہ موچی بھی پچھی تے بیٹھا دیکھے فرمائنے میاں جے جتی بڑائی والا چاوا پچھی تے کیا دے مسلمانوں ایتا نبی سیدہ نواسے دا علم غائبے میرے محمد دے علم دی کیا شان ہو فرمائنے ہون میں فرمائنے ہون او جتی چاہے فرمائنے دکھا میاں جے جی بنا ایسا کو قبول ہے ہاتھ جوڑ دے میرا سونا میرے دل دی حسرت ہے آنکھیں مجھے میری جتی بنی ہوئی صحیح قبول کی تھی ولا کیسا سونا پیرا مہربانی کر اجازت دے تے کو ہتھے نال پواؤں فرمائنے تے کو اجازت ہے ہون اپنی پاگ نال صحیح دے قدمے کو کپڑا مریں دے جتی کو کپڑا مریں دے صحیح دے پیریں وچ پویں دے ونیان پہ فرمائنے کھاڑی یار صرف جتی پوئی ویسے انعام کہنا گن سے جائیں ویلے آپ فرمائنے جو انعام گھن وہ 5000 اشرفیاں گریا وقت دا بعد شاری تین سارے انجا سارے موچی کو چاہے ہاتھ جوڑ کھڑیا دے سونا جتی اتنی قیمتی کائیں نہیں جتنی قیمت پہ دے دو جتنی انعام پہ دے دو سونا مہربانی کرو کو جتا واپس گئن کی دو آپ فرمائنے یار کئی ایک واقعہ دس جدہ اساں کہیں کو کوئی شہدیتی ہوئے تو ولا گھن کی دی ہوئے نا ونا میرے اب علی دا واقعہ یاد کائن بھی جائیں ویلے منگتا روٹی منگی ہے تیا فرمائنے غلامی کو روٹی دے وہاں کے سونا روٹی تا صندوق چھے فرمائنے صندوق لے چھوڑے سونا صندوق تا اٹھ دے اتے ہے فرمائنے اٹھ دے چھوڑے سے سونا اٹھ تا قطار ویچے فرمائنے قطار دے چھوڑے وہ غلام اگے جائیں ویلے صحیح فرمائنا جو قطار دے چھوڑے قطار دی تیم بیا سوال نمی کی تا تے لوک گیا والے دیہاڑے دو دے بعد فرمائنے وقت کہہ گیا ہمیں سونا تیری رحمت جوش چھئی سخاوت جوش چھئی مایا کہ مطا وہ فقیر ہے کہ جو صحیح میڈا کام تکائیں نہیں جو اتنی اٹھ سنبھالا تے مطا کہ ہی غلام کنال کی دیوائی ہی واسے لوگ گیا ہم فرمائنے میرے ابے کنو روٹی منگے قطار دے چھوڑے تو جتی بنا آئیاں ساولتے کو دے تے ولا گھن گنو وہ کہیں سردار دی جتی بنا میں ہاں وہ انعام دے بھی ہاں تے مدہ جنتی جمانے دا سردار فرمائنے ایک گھن اتدا انعامے جائیں ویلے انعام گھن کھڑے ونجان پہ فرمائنے یار اوبا لاڈا ڈھائیں ایتا دنیا دی کوئی شے منگی آئی آخرت کیتے منگیں تے بھاوے دنیا کیتے منگیں کچھ بیا بھی مانگ یار منگان تے دے زمیں رنگان میں دے زمیں ہاتھ جوڑتا دے کریمہ میں کو جو آدھی مانگ میں کو منگان دا کیہاں ڈھانگے یہ تو چا رنگے تائیں کنے تا رنگان دا ہار رنگے میڈا کریمہ میں کو منگانڈا ڈھانگ کائنی میں کو ناکھ جو منگ اپنے کرم نل آپ چارنگ سائی میں جیڑا کچھ بھی منگ ساں میڈے کتے تھوڑے یہ اپنے کرم نال چارنگے والڈوں ہیں جہاں چلوڑے سائیں تیرے دردی بھیک بھلیری تونے ہووے کولا کیری
سانو لکھ تے ہزار فرمائنے یارا یہ آخرت منگ دی والکن کھولتے سون گن وہ جتی چمتے تیری گھر والی جنت ویسے جنت بناتے تو بھی میری جتی بناتے تو بھی جنت چوے اے مسلمانوں جے اگر محبت نال غریب موچی جتی بناوے حضرت امام حسن سہی انعامی دیواوے جنت دی ذمہ واری بھی چاوے تے جے 1400 سال دے بعد کوئی انہیں دی محبت چو رزق حلال خرچ فرماوے لنگر پکاوے سبیلاں بناوے نفلی ادا کر ثواب بھجواوے ایمان نہ لکھاں انہیں دا احسان رکھ سکدن بلا انہیں کو تحفے دے بدلے تحفہ دے سن یا کائنہ دے سن یار انہیں دی محبت دے صدقے کرم کرے سن یا کائنہ کرے سن خدا دی قسم وڈے سخی لوگ یعنی محمد دے گھر والے یارو آج پتر جوان تھی ونین بندہ پلوتا برداشت نہیں کریں دا لیکن صدقے ونیا امام حسین تو اپنے گھر دا گھر لے کھے لئی کھڑے علی اکباری کو ہی کھڑے علی اصغری لے کھے یار دے لئی کھڑے ادھے میڈا ربا ایتا ایک علی اکبارے ایک علی اصغرے یہ ہزار ہوئے ہاں حسین تا ٹھار ٹھار دلے مر کی دیتی آگا مسلمانوں جائیں ویلے میرے امام کل عاشقیں سر قربان فرمایا تے وارا علی اکبر سیندہ آیا علی اکبر سین سر بابے دے اگوان چکایا آپ فرمائنے پتر علی اکبر کی میں آئی میں کنے ادھے میرا بابا میں موکل منگانا آیا جدے اون محمد قربان تھی گے سائیں جدے غازی عباس قربان تھی گے جدے ہور ٹر گے میں کو موکل جو میں بھی میدان ویساں نانے دی دین دے اتے اپنی جندڑی قربان کرے ساں آپ فرمائنے پتر اکبر تو تا میرے نانے محمد دی شکا لئیں جیرے ویلے میں کو نانے دی موج ستیں دیئے آنکھ جو تائیں اکبر دے چہرے تے وین دیئے نانے والی موج لہے وین دیئے میں اپنی جند قربان کرے ساں سارے کمبے دا کمبا شہید کروے ساں نانے دی شکا لاتے کو پہلے ونجان نہ دے سکتے ہاتھ جوڑتے آدھے بابا کیا تھی پیا جو نانے دی شکالا سائیں یاد کرو میرے نانے بھی احد دی جنگ کے چپنا ڈاند مبارک شہید کرایا سائیں جڈا خون بڑھا میری ڈاڑی فاطمہ اگھوایا آج جے میری ڈاڑی کوئی نہیں میری بوا زینب تا موجود ہے فرمائنے پترا جڈاں دی تیری آمد تھئی ہے وہاں بی بی تے کو پلیں دی رہ گئی ہے تے کو پالن والی بھی زینب تے کو سنبھالن والی بھی بی بی زینب وان بی بی کنو موکل گھن یہ اجازت دے وے تا میرے طرف موکلے مسلمانو جدالی اکبر ویندن میدان ونجن دی اجازت طلب کریں دن بی بی روتے آدھی علی اکبرہ تیری خاطر اپنے بچے آن محمد کو ہی بیٹھیاں اپنی جھولی میں وندئی بیٹھیاں ہون تو بھی اجازت کھڑا منگ دی روتے آدھے امماں جے آج موکل نہ دے سو کل نانے محمد کنے قیمے بیسا ڈاؤڈے علی کو کیا شکل دکھے سا امماں منت لامے ہا میں کو محبوبے کنونا شرما میں ہا اجازت میں کو ضرورتا فرما فرمانے بچہ اجازت بے شک دیں دیاں لیکن ایک عرض کریں دیاں جو ہر ویلے جڈا بھی اللہ کرم کریں دے جڈا بھی کئی عورت پتر جانے دیئے
انہیں دے پر نام جاؤں بھی دن دل وچ رکھیں دیئے میں جڑا مدینے کنو ٹوریاں تیرے نوے کپڑے چاہتے ٹوریاں دل دے وچتا حسرت ہے آنکھیں جڑا مدینے ویساں علی اکبر کو گھوٹ بڑے ساں لکھ لکھ خوشاں کرے ساں پر جے اوڈ موقع نہیں ملیا اتنی منت لئی ون نمے کپڑے پا گھوٹ بڑھتے تا میدان چٹور نکھلئی ون میرا بچہ گانے عشق دے بے شک بدھوئی ون لیکن اماں کو گھوٹ بانتے تا دکھائی ون اتنی تا میرے دل کو تسلا دی وئی ون مسلمانو جڑا شہزادہ علی اکبر نمی پوشاک وٹائیے حسین ہاتھ نال پاگ بدھوئیے جائے دی دید پئیے ساگی شکل سونے محمد دی نظر آئیے میرے امامی میں بہاں کھینڈئیے فرمائنے پتر علی اکبر آج آخری بھاکل اپنے ابے کو پاچا اپنا سینہ میرے سینے ڈال رلاچا تائیں بنجنے تے ول ولنا کائنی پیو پتریں دا سینہ ول رلنا کائنی نبی دے رنگے ہوئے اندازہ تا کرو پتر کتنی پیارے ہوندن تیرے میرے پتر تکو جھے تیرے میرے بچے کالے ہوندن لیکن علی اکبر اتنی سونا دیکھانا لیا دن جڑا علی اکبر کو دے ہاسے ایمیں لگدہ آمنا دلال محمد لجپال ٹردہ ویندے فرمائن نے جڑالی اکبر کو میرے امام بھاکل پئیے والا اسمان دے رخ ورمائیے آدھے میرا ربا حسین دی زندگی دی ساری ایہا کمائیے جیڑی میں تیرے لکھے چالائیے دس ربا راضی ہیں یا کائنا مسلمانو علی اکبر سائیں کل سجڑے کنو مکلیں دن جڑا بھیرا بیمار زین العابدین کنے ویندن زین العابدین بیمار ان کو ڈاڑھا بخار لیکن جڑا ویر کو امدادی ٹھس جوان اٹھن دی تڑ مرین دا بخار اٹھن نہ دین دا وڈا ویر ویدہ رکیں دا آدھے میرا ویرہ تنگ نہ تھی میں آپ پہ پند کرے ساں تیرے سینے نل سینہ رلے ساں یہ تانی تو ناک سے میدان ہرگز نہ وے ساں وہ مسلمانو اندازہ تا کرو جڑا ڈو بھیرا میں بھاکل پئیے بچینے بھیرا میں دا پیار ہووے ایک بخار ہووے ڈو جمبوت دے میدان کتے تیار ہووے او بے ویر دے دل نل کیا گزر دی ہو سے دل تک کرے دا زین العابدین دا میرا ربا منت لاوے اساں بھیرا میں وچ میرا کریمہ نہ کھیڑے نہ پاویں پر جی میں رب کو منظور
اومیں تھی مناتا ضرور ہا جد علی اکبر سائیں حضرت زین العابدین سائیں جد ڈو بھیرا میں آپس دے وچ بھاکل پائیے اللہ سائیں آسمان دی تاکی لائیے رب فرمین دے فرشتو وہ دیکھو بھیرا میں دے پیار کوں وہ کیویں بھاکل پائی پہ یار اپنے یار کوں جے میں کو سادہ امتحان منظور نہ ہوندا مہینے وچ نہ کھیڑے نہ پاواں انہیں بھیرا میں وچ جدایا نہ لواواں میرے نبی دے رنگے ہوئے جیرے ویلے علی اکبر سائیں حضرت زین العابدین کنو مکلیں دن وال 6 مہینے دے علی اصغر معصوم کچیں دن علی اصغر معصوم پینگے کنو سکی زبان پیا دکھیں دا علی اکبر اپنے نکے ویر کو بھاکل پیا پیندہ فرمائنے جیرے ویلے کل سجڑے کنو مکلایا امام دا بچہ حضرت علی اکبر گھوڑے تے چڑھ چند قدم تک آیا بی بی سکینہ 7 سال دی عمر لکھیے نے کتابیں وچ نکڑی نکڑی بھینے حضرت علی اکبر سائیں دی ٹر دی تے واگا چا پکڑیے نے آپ ڈٹھے مونڈے فرمائنے میری بھیڑ سکینہ ہون تانی سارے ویندے رہن جندڑیاں گھولیں دے رہن جڑا میری واری آئیے میری بھیڑ میں کو کیوں رکیں دی پئی بی بی آدھے میڈا ویرا رواج مدینے والے بھینی دا او جیرے ویلے بھینی اپنے بھیرا میں کو گھوٹ بنے دل جڑا سواری تے بلے دل واگاں ہاتھ وچ نپے دل تے تاں ونجن دے دل میڈا ویرا اتا کربلا ہے رب تے کو مدینے گھوٹ بنا بہا میری پردیسن بھیڑ سغرا بی آوے ہا یاد میڈا ویرا جڑا بی سغرا کو بابا کھڑایا بی سغرا دردناک لفظ آلایا آکیاز مٹھا بابا میں کو کلھڑا چھوڑتے ویندی کائیں دے سانگ قطرہ محض ترس لائیو ہجر دی سانگ چھوٹے وقت آیانے ویلے لگڑم تیرا دانگ میرا بابا منت لئی جلو میں نکرانی کو بھی نال رلئی جلو میرا بابا جے میرے کتے سواری تے جا کائنی میں سواری دا مطالبہ نہ کرے ساں کچاویاں وچ جاہنا گلے ساں اور جیری سواری تے ویر علی اکبر تے علی اصغر کو ملے ساں میں تاکوں دھوکڑی مرے ساں طاقتے صحیح کائنہ کڑھے ساں حکم دے بابا پیچھے تھل مارو دا پینڈا سارا تھی سے مہکتا بلانگ بابا جڑاؤں کو کھڑایا والسغرا بھاکلتا علی اکبر کو پایا آکاس میڈا ویرا میں تیری بھینا ابے دی بھیڑ بی زینب او تا اپنی بھیڑ کو نال رلئی وے دے
تیری بین کو نکھیڑی کھڑائی ویندے بھیڑی کو تبھیرا ویندے مان ہوندن کھبے کو میں کو گھدی جلے جائیں ویلے بھاکل بھریا حاوی سیرے اپنے بی بی دے سیر تے ہاتھ رکھیا حاوی کیا بھی میری بھین نہ رو ان قریب میں واپسی کرے ساں اپنی بھین کو میں رلے کھینتے وے ساں یاد ای بیڑا ویرا یا کہنا او تا انتظاراں بیٹھی کریں دیو سے لیکن میرا بھیراوا جڑا میں مدینے وے ساں بی بی سغرا پوچھ سے اکھے سیری بی بی سکینہ میرا مقدر کہنا اپنے ویر کو گھوٹ بناوا تائیں جو اپنے ویر کو گھوٹ بنایا جڈاؤں کو سواری تے بڑھایا علی اکبر کیرا انعام رسایا صحیح منت لئی ونجو میں کو بھیندا سرخروتا بنائی ونجو مسلمانو اندازہ تا کرو جندے نکھڑانڈا ویلا ہوئے تے نکیاں بھینی آمین کچھ منگن کی تے کچھ نہ ہوئے دیمن کی میرے علی اکبر سہیں گردن جھکیں دن چند قطرے بی بی دے دامن تے گریں دن بی بی چمے بوتھی کوں آگے میرا ویرا بھیڑی دے سامے کائنی رویندہ وہ سونا کچھ بھی ہوئے ہنجو بھیڑی کو کائنی دکھی جاں وہ بھیڑی ہر دکھ برداشت کریں جن ویرندہ رومن کڈ برداشت کریں جن صحیح میرے سامے نیر وہانا نکڑی بھیڑ دا دل دکھانا حضور دے رنگے ہوئے آدھے مہینہ وصول فرماوانیاں یا اپنے پردیسی ویر قروانیاں آپ سر تے ہاتھ رکھے پر میں نے بی بی سکینہ آج تا میں کنیو ہنجوں والا انعامیں ہندے اتے تسلہ رکھا ہے انعام گھنن جاؤں بیداں قیام دے دی دل وچ رکھا ہے جڑا محشر دا میدان ہو سے جڑا کٹھا سارا جہان ہو سے بھیڑی دے انعام رسان اللہ علی اکبر جوان ہو سے مسلمانو علی اکبر سہیں جڑا سارے کنو مکلایا قدم میدان دے چایا امام حسین فرمایا میرا لحظے دا مہمانہ روکتا سہی وہ یار آخری واری میرے گھروں پیاویں دی آدھانتے کو روانہ آپ فرمائی آماں چند قدم تک میں آپ پوجائی آماں مسلمانو جڑا علی اکبر کو روانہ کیتے نے اندازہ تک کرو جڑا بچے جوان ہو من شادی دے دی قریب ہو من جڑا باہر ونین لحظہ دیر تھی وے نہ اماں کو ہوش ہوں دے نہ ابے کو ہوش ہوں دے نبی سونے دے رنگے ہوئے علی اکبر پیارا ہو سے حسین کو یا کہنا لیکن جرے ویلے علی اکبر سے کو روانہ کیتے نے ایڈوں گھوڑا ٹوریے ایڈوں میرا امام حسین ٹوریے ایڈوں گھوڑے دے قدم تیز تھے ایڈوں حسین دی دھوکڑی تیز تھے جڑا علی اکبر اپنے ابے کو پچھو دھرکدہ ڈٹھے لہ پہ گھوڑے کنو بابے دے قدم چومے دے آدھے میرا بابا صابرین دا امام صبر کیوں ڈوی کریں دا میرے پچھو کیوں ودی دھوکڑی مریں دا ہنجوں ڈٹھن میرے امام جان پر میں نے علی اکبرہ کاش کہ کوئی تیرا بھی علی اکبر ہوئے ہاں
کاش کے تیرا بھی کوئی نوجوان بچہ ہوئے ہاں تو کو میدان بھیجیں دا بچے کو موت میدان روانہ کریں دا والمدائے کنو پچھویں دا دس میں دا بچہ کیوں ودی دھوکڑیا مرے دا علی اکبرہ جدہ سنگا پتر روانہ کری دے وہ جدہ گھوٹ پڑھانا لا بچہ میدان بھیجیں دے وہ بڑھڑے بابے دا دل وڈاؤ کھا جھلیں دے مسلمانو جدہ علی اکبر سائیں میدان چ قدم ٹکائیے پورے میدان چ حال چل مچ گئیے لوگیں ڈٹھے آنکھیں نے وہ برباد تھی وے ابن زیاد تباہ تھی وے ابن سعد اسا قوادہ ہوئے جلو لڑنے باغی نال وہ دیکھو ہی میں لگ دے جی میں آمنہ دلال تلوار چائی کھڑا ہوئے جی میں مٹھا محمد جنگ دیاں للکاراں لئی کھڑا ہوئے مسلمانو جدہ علی اکبر تلوار چلیں دا دشمنے کو کاجر تیمبولی وانگے کوہیں دا فرمائنے دو واری چکر چڑھائیے 200 موزی دی گردن میں دے محمد دے شیر لائیے تریجے پھر واپسی ابے حسین کنے تھئیے فرمائنے علی اکبر کی میں آمد تھئیے آدھے بابا سیک ہروئی کھڑیے ترہے میں کسہتئی کھڑیے ایک گھٹ پانی دا پلا چھوڑو سارا میدان کل علی اکبر دے لے کھیلا چھوڑو مسلمانوں اندازہ تا کرو جیرے بچے دے نکھڑانڈا ویلا ہوئے ابے کنو پانی منگے تے پانی نہ ہوئے ہوں ابے دے دل نال کیا گزر دی ہو سے آدھے بابا ڈاڑھی خوش کیے ایک گھٹ پانی پیلا میں ہاں سارا میدان کل علی اکبر دے لے کھیلا میں ہاں ہنجوں ڈٹھن میں دے امام جان فرمائنے آتش کر میرا دل نہ دکھا ذرا علین جھاتی پا عالم بالا وچ نظر اٹھا جدہ علی اکبر نگاہ اٹھائیے سیدھی دید مٹھے محمد تے پائی آنکھیں میں ڈٹھے میں حضور آبے کو سردہ پیالہ چائی کھڑن علی سائیں بھی پیالہ چائی کھڑن سیدہ زہرہ سائن بھی پیالہ چائی کھڑن فرمائنے میرا پتر علی اکبرہ تیدا پانی اندر تیارے تے کو کہیں دیا جن انتظارے جدہ آپ سارا نقشہ دکھائے علی اکبر ونجن پر حسین ہاتھ کنو پکڑے فرمائنے روکتا سہی میرے لحظے دا مہمان وہ کھڑتا سہی میرا بچہ آج تانی میرے در تو کوئی خالی نہیں گیا میرا بچہ تائیں جیہاں سونا پتر ہوئے مٹھے محمد دی شکل ہوئے ابے کنو پانی منگے پانی نہ ہوئے مسلمانوں اتنی پیارا اتنی سونا علی اکبر سہی جیرے ویلے رات دا سمے چاندر چوڑی دا چمکے میرا امام چاندر دیوی دے دا اپنے چاندر دیوی دے دا وال چادر چیندہ علی اکبر دا چہرہ ونج لکے دا ادا میرا علی اکبرہ شالا نظر نہ لگی میرا پترہ ڈاٹا سوڑائی لیکن نظر لگ گئی دشمنے دی علی اکبر ونجان پہ حسین فرمائے میرا پترا جڑاں بچپنے چملے کترے ستیں دی ہے ذات نان محمد دی میں کو زبان چسویں دی ہے میری دل ٹھرویں دی ہے آج بیا کو جکائنی
میری زبان چوس گل میرا بچہ میری زبان دی چوپڑی بنائی من آج حقیقی کو ساری تھیں ورتائی من مسلمانو امام تا آپ اترائے دیندہ تریہا آپ دی زبانی تا خوش کھائی لیکن جائیں ویلے بچے دے منہ زبان دیتی ہے جائیں ویلے علی اکبر ابے دی زبان چسے دل مخدوم ولایت روت علی دل آدھے آس پیاس دا آب نچوڑیم ریت تتیدہ مرہم جوڑیم چھتری دھوپ والی تان راہی کے چتھیوں سے دل نہ کر ارمان جو دل بردروہ کی تو سے روہی ریگستان اہراول رولگیوں سے مسلمانو جڑا واپسی حضرت علی اکبر دی تھئیے جڑا علی اکبر میدان تلوار چلیں دا میڈا امام خیمے کنو لک لک جھاپیاں پین دا رنگ چہرے دا کہیں ویلے زرد بن وین دا کہیں ویلے سرخ تھی وین دا سارا لوگ کھڑا کھین دا سارا جہان ایک پاسے علی اکبر جوان ایک پاسے میاں سارا کنبا کوہاں من ایک پاسے سینگا پتر مرا من ایک پاسے مسلمانو جڑا علی اکبر دی شہادت تھئی ہے میرے امام دے چہرے گلاب علی رنگن بٹائی ہے لوگیں پوچھے قبلہ عجب رنگ ڈٹھے سے جے تانی پتر جیندہ رنگ چہرے دا کہیں رنگے میں تبدیل تھیندہ جڑا بچے دی شہادت تھئیے تو ہارے چہرے گلاب علی رنگن کیوں وٹائیے فرمائنے تو ساں کچھ سمجھے اساں کچھ سوچے وہ تُہاں سوچے وے سینگا پتر پیا کوہین دے مہی خیال چھم دیکھا قبول تھین دے یا واپس ولی دے میں اندی بے نیازی تے دیدہ لئی کھڑا ہم حضرت اسماعیل اللہ کی ساپا کئی کھڑا ہم جی میں اسماعیل دے بدلے تھے خود واپس ولیا لکھ شکری میرے بچے دے بدلے نہیں تھے میرا واپس نہیں ولیا میرا اصل مال چلیا تے ماہی نال ونج رلیا مسلمانو جڑا ظالم رل تے حملہ کیتے کہیں بدبخت تیر ماریے کہیں تلوار ماریے کہیں نیزہ ماریے کہیں برچھی ماریے جڑا دل وچ برچھی لگیے ڈان پہ علی اکبر گھوڑے کنو ادیا بتاؤ ادرکنی میرا بابا ہون منت لوہا اپنے بچے دی مدد کیتے آپ لنگاؤ مسلمانو جڑا علی اکبر سجے امام بھنے حضور دے رنگے ہوئے عاشقیں والے تھیں اپنا انتظام لکھیں دن اپنے عشق چبولیں دن آکھے جڑا اکبر سجیا آ بابا ایڈو ٹور پیا پتر علی دا ہاں قدم قدم تے الحمد پڑھ دا یارو مظہر لم یزلیدہ تو سب صبر چکر میرا صابر بچڑا تے میں چھکنے پھل برچیدہ وہ میں لکھ اکبر قربان کران بچ پوے دین نبی دا
مسلمانو اندازہ کرو بڑھڑا پیو ماں کھڑا ہووے پتر اندر اپریشن پیا کریندا ہووے پیو ماں باہر تاں بھی بے قرارے اندر تاں بھی بے قرارے لیکن جڑے ویلے علی اکبر دی آواز آئیے میرا بابا ہن دیر نہ کر آ میں کو سنبھال جد آواز علی اکبر دی آئیے علی اکبر دی اماں دوڑتے حسین کنے گئی آج یہ میرا سر دا وارثا میرے علی اکبر دی آواز امدی پئیے لگ دے آخری ویلن میرے بچے دی شہادت تھی گئی ہے سید سارے کچھ داری ہی ہر کنجا لاشاں ڈھوئے داری ہی اور لوگا دل جدہ جوان پتر مر ونجے بڑھڑے بابے کو کندھا نہ دے منڈو برداشت کہنا کر سک سے تو تک اللہ کھڑی جوان پتر علی اکبر آنکھیں تا میں رلے جلا امتحان رلے نبھوں علی اکبر کو رلے چاہتے ہوں آپ گھر والی دے ڈٹھے فرمائنے بختے والی وچ میدان پہ ڈس دے کئی سوہیں تے انسوہیں میں تیرے شان کو جان دہاں میرے شان کو جان دی تو ہے تیرا درجہ کہیں تو گھٹ کہیں نہیں تو شیر خدا دینو ہے میں لا شک بردی چاہی امدان بہرج کے روسوں ڈوہے مسلمانو جدہ علی اکبر دے میدان چو آواز آئیے ظالم علی اکبر دی کردل پیا کٹیں دہا حسین جلدی ڈلویں دے علی اکبر دا دفاع کریں دے جدہ علی اکبر سی بے ہوشی دالا میں اکھیں نوٹیاں ہوئیں حسینی میں چھکیے پرچھی علی اکبر ڈٹھے رخ دے دے آمان لکو نہیں میری برچی چھکانا لکو نہیں فرمائنے پترا تیرا ابا حسین آیا کھن آدھے میرا سونا میرے ابے دے نا جو آدھی جو ہوا میرا ابا تا ننگا رہا ان دی داڑھی بھی کالی ہے زلفاں بھی کالیا ہن آمان اللہ تیجا زلفاں بھی چٹیاں تیری داڑھی بھی چٹی آپ متھا چمے فرمائنے میرا بچہ جیڑے پیو ننگر پتر کو ویندن اور ننگر کڈا رہے ویندن بڑھے پیا پہ آویں تاریخ ابن عساکر والا لکھ دے آدھے جدہ علی اکبر میدان گیا حسین دی داڑھی کالی ہے چند وال چٹے ہن جدہ علی اکبر دی لا چاہتے آئے ساری داڑھی چٹی ساری زلفاں چٹیاں بی بی سکینہ ڈٹھے آدھے او میری بوا زینب دیکھ میرا بابا اپنے گھوٹ دی لا چنجویں بڑھڑا تھی میرا بابا بڑھڑا تھی گے مسلمانو علی اکبر کو حسین فرمیندن علی اکبرہ اکھیں اپنے آپ نوٹی میں تیرے آنکھیں کہنا نٹوا سکساں میرا بچہ اتنی صبر نہ فرما سکساں آدھے بابا میں آنکھیں نہ نٹے ساں وہ بچہ کیوں نہ نٹے سے آنکھیں آدھے ہن حسین وڈا صابر صدویں دے بینائیں دے بچے کو ہوئے نس ہی بس دے صبر دکھائے نس اور دیکھ شو کی میں صبر کریں دے میرا بابا میں دیکھن چاہنا میرا باقی میں صبر نل وقت لنگھیں دے مسلمانو جدہ علی اکبر کو حسین چاہتے چند قدم تک گئے ادھے بڑھڑا
بابا ہی میرا ہن صحیح کٹ گئی میرا سونا میں وزنیاں تو بڑھڑائی روک ونی تھیں لہذا روک ون علی اکبر جدہ روک گن حسین بھی روک گن علی اکبر آدھے بابا جیڑا کچھ میں کو پیا نظر دے تے کو بھی نظر دے یا کہنا دس میں دا بچہ تے کو کیا نظر دے فرمائنے بابا اٹھائی بہشت کھلے پہ نظر دن پورا آبے کو سرچائی کھڑین اوتا میری انتظار جو وقت لنگھائی کھڑین علی اکبر دے اکھیں دے حسین ہاتھ دیتے فرمائنے پترا میرا ہاتھ اکھیں دے اگوائی ہون دیکھ کیا پیا نظر دی آدھے جدہ میں ڈٹھم میں کو مٹھا محمد نظر حضور فرمائنے علی اکبر جلدی آ تیری انتظار آب کوثر تیری انتظار تیرے کتے پانی جنت دا تیار مسلمانو جائنے پاکیں دا امتحان نہ تھی دا آج تیرے میرے گھر وچ کلمہ مہمان نہ تھی دا خدا دی قسم آج جرا کلمہ پیا پڑھ دیوں نہیں دی مہربانی تھئیے آج ہر عاشق کلمہ تلاوت کریں دا پہ تے نمازیں ادا فرمیں دا پہ انشاءاللہ آمان علی جمعہ والاگی تے محبوبیں دیا شہادتاں بیان کرے سوں اللہ حاضری قبول مقبول فرماوے وآخر دعوانا الحمدللہ